سرائیکستان دا پسماندہ ترین ضلع راجن پور فکری تے نظریاتی حوالے نال امیر ترین ضلع ہے جتھاں عاشق بزدار تے صوفی تاج گوپانگ جمے ہن۔ اے ضلع نظریاتی حوالے نال بانجھ کائنی 1947 کو غلام فرید دے گھر عاشق بزدار پیدا تھے۔ ول جنگ والے سال 1965 دے وچ راجن پور دے وچ انہیں اپنا میٹرک کیتی۔ ول کالج داخلہ کیتا ڈیرہ غازی خان دے وچ تے مارکسی نظریات اور عقائد دے حوالے دے نال متاثر تھے۔ غریبیں دے مزدوریں تے وسیب اور مقامیت دے حوالے دے نال انہیں اپنی شاعری شروع کر دیتے تے غریبیں واسطے وہ لکھدے آئن ایک پاسے بن محنت کیتے بندیاں کولوں کوٹھیاں بنگلے محل تے ماڑیاں جتھاں دولت سونا چاندی چیدڑ وانگوں اچھلے جتھاں سونے وال پنگھوڑیاں دے وچ کتے جھوٹن۔ یہ اندی ایک جرنل شاعری ہے۔ ایویں مولوی دے خلاف بھی انہیں لکھے وسطی دی مسجد دا ملا خطبہ کچھ پا کے چوک تو لنگدا پیا ہا اون آکھیس کفر لیندے کافر تھیندے۔ بہرحال عاشق بزدار ایک عظیم شاعر ہے۔ اندے اُتے محبوب تابچ نے ایک رسالہ وسو آنے دے وچ ایک سپیشل نمبر کڈھیا جن وچ میرا مضمون بھی شامل ہے۔